قوم کو آج تک یہ بھی نہیں احساس دیا جو ظالم دے سپورٹ واسطے کھڑا تھی ونا رسول اللہ کو کتنا ناپسند ہے. ساری قوم نے آج تک یہ بھی احساس نہیں کیتا کہ کہیں چور ڈاکو ظالم بدماش دین دے دشمن پارٹی کو سپورٹ کرنا اے مولا حسین دی نظر دے اندر کتنا ناپسندیدہ ہے. اہل بیت اطہار اور صحابہ کرام کے نزدیک کتنا ناپسندیدہ فعل ہے. ادھر تے کئی توجہ کرن واسطے تیار نہیں. بس یہی چیز تو سمجھاونی ہے کہ یزید دی حکومت ہے تے اون دی سیاست بھی ہے سی. اون دی حکومت دے ہوندیاں تے اون دی سیاست دے ہوندیاں اون دی حکومت تے اون دی سیاست دے خلاف مولا حسین کھڑے ہوئے کہ نہیں ہوئے؟ اچھی بولو کھڑے ہوئے نے. تے آج دے نام نہاد مسلمان ہوندے تے کہندے حضرت جی تسی ایویں دے خلاف کھڑے ہوئے ہو. یزید تے گلیاں پکیاں کرا کے دے رہے ہیں, 2 ٹرانسفارمر دے رہے ہیں, نال جناب 2 سڑکیاں تے سولنگ دے رہے ہیں. تو تواڈے کول کی ہے؟ مینوں تسی دسو کیا اے اعتراض اے سوال مولا حسین کے سامنے کوئی بندہ کرے تے ایمان دے بلے کوئی چیز رہندی ہوندی؟ آئیے اعتماد دا ووٹ کسی ظالم دی حمایت ایک کتنا سنگین جرم ہے اور ان دے انکار دی صورت کتنی بڑی قیمت اہل بیت اطہار نے ادا کی تھی. یزید رو ووٹ نہیں دیتا, علی اکبر دی لاش دیکھ رہی ہے. حضرت علی اصغر جناب اون محمد 72 ایسی شانہ لے کہ میرے تواڈے جیسے ارباں خرباں اس خواب تو قربان جتوں میرے آقا دی آل دی اڈاچیاں ایک باری گزر کے گئی. لیکن انہوں نے ظلم دی حمایت کی تھی. پڑھیے قرآن ول کر کے سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے. رسول اللہ دی زندگی دے اندر یہی جناب اعلیٰ شریف کے آیا. آپ نے فرمایا اپنے اگر مسلمان بھائی ہوئے تھے اوڈے بارے کی میرے آقا نے فرمایا اپنے بھائی دی مدد کر, چاہے ظالم ہوئے چاہے مظلوم ہوئے. کسی آکھیا یا رسول اللہ اے تے سمجھ آندی ہے کہ مظلوم دی مدد ہوئے ظالم دی مدد کیویں کریے؟ فرمایا ظالم نو ظلم تو رو